بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ کیا جاننے والے اور نہ جاننے والے برابر ہو سکتے نے؟ وقال النبی صلی اللہ علیہ وسلم العلماء ورثۃ الانبیاء، اور فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہ علماء کرام انبیاء دے وارث ہوندے نے۔ برادران اسلام، میں انشاءاللہ نہایت مختصر گفتگو کرانگا، زیادہ دیر تو انہوں آزمائش اندر نہیں ڈالنا۔ قاری صاحب نے میرے بارے اندر تو انہوں دس دیتا ہے، میں اپنے گاؤں دے اندر جامعہ بنا رہا ہوں، جس دے سلسلے میں حاضر ہویا تعاون واسطے۔ ماشاءاللہ پورا مہینہ تسی بڑے ذوق شوق نال مدارس نال مساجد نال غرباء دے نال تعاون فرمایا، تو میں صرف تو انہوں گزارش ہی کرانگا، نہ ہی میری عادت ہے کہ گل نو لمکانا، ہاتھ کھڑے کرو، ہن جیباں چ ہاتھ پا لو، بڑے نوٹ کڈو، نہیں۔ بات دس دیتی ہے، جدی قسمت چ نیکی ہوئے گی وہ لے لے گا انشاءاللہ۔ اور اللہ دے دین دے کم جڑے نے یہ اللہ دی سپرد نے، تھوڑے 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 10-10 20-20 50-50 100-100 روپیہ یہ معمولی نہیں نے، اللہ دے نزدیک انہاں دی بڑی قدر ہے، اور یہ دیر تک صدقہ جاریہ انشاءاللہ رہے گا۔ مدارس کئی صدیاں تو چل رہے ہیں اور چلے آ رہے ہیں۔ دینی مدارس نو چلانا، معاونت کرنی، یہ بہت بڑا عمل ہے۔ میں اسی حوالے دے نال ہی انشاءاللہ، چونکہ علماء دا تعلق بھی دینی مدارس نال ہوندا ہے، علماء اور دینی مدارس، اس سے میں انشاءاللہ چند منٹ گفتگو کرانگا۔ دینی مدارس دا کردار کی ہے علماء تیار کرنے، اور سب تو افضل ترین کام ہے، اور علماء کرام دی جماعت امت دے وچوں علماء حقہ دی جماعت افضل ترین جماعت ہے۔ علماء دے نال دین دیاں بہاراں نے، اور اتنا بڑا صدقہ جاریہ ہے، تسی تے میں مل کے دا اندازہ نہیں لگا سکتے۔ فیصل آباد دے ضلع دے اندر ستیانہ بنگلہ ہے، اتھوں دے ایک بہت بڑے شیخ گزرے نے، فضیلت الشیخ حضرت مولانا محمد عبداللہ چھتوی رحمت اللہ علیہ۔ میں خود انہاں دے جنازے دے نال شامل ہویا، انہاں دے جنازے تے عالم دین نے بات بیان کی تھی کہ مولانا صاحب نے 56 سال دینی مدارس دے اندر بخاری دی حدیث پڑھائی ہے۔ بخاری دی حدیث درس نظامی دے وچوں آخری سبجیکٹ ہوندا ہے، اس تو بعد طالب علم نو سند ملنی ہوندی ہے کہ عالم دین بن گیا ہے، یہ جتھے بھی جا کے اللہ دے دین دا کام کرنا چاہے کر سکتا ہے۔ ہن تسی چھوٹا جا اندازہ لگاؤ کہ جس عالم دین نے 56 سال دے اندر
بخاری پڑھا کے تے ہزاراں علماء تیار کیتے نے. پھر انہاں دے شاگرد، انہاں دے شاگرداں دے شاگرد، اگے انہاں دے شاگرد مولانا صاحب دی زندگی دے اندر یہ نشستاں کنیاں بن گئیاں ہون گیاں، کوئی یہ اندازہ نہیں لگا سکتا. یعنی جویں جویں سلسلہ بڑھتا گیا اویں اویں اجر بھی یہ ثواب دا کوئی اندازہ لگا سکتا. اس واسطے ایک کام بہت افضل ہے، علماء تیار کرنے، یہ دینی مدارس کا کردار ہے، اور مین کردار وہ تہاڈا بھی ہے، کیونکہ تسی تعاون کرتے ہو تے تہاڈا تعاون پہنچتا ہے تے علماء تیار ہوندے نے. اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے، اللہ تہاڈی عمراں 'چ برکتاں کرے، اللہ تہاڈے رزقاں دے اندر دن دگنی رات چگنی ترقی دے، اللہ پاک تانوں دنیا آخرت دیاں کامیابیاں عزتاں رحمتاں برکتاں دے نال مالا مال فرمائے. تو محترم بھائیو، علماء کرام دی شان معمولی نہیں. اللہ دے قرآن نے دسیا حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، فرمایا جانن والے تے نہ جانن والے برابر نہیں ہو سکتے. یعنی دین دا علم جانن والے تے نہ جانن والے برابر نہیں ہو سکتے. اور دوسرے مقام تے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. فرمایا اگر کسی مسئلے دا تانوں نہیں پتہ ہے، کوئی مسئلہ در پیش آ گیا ہے، کوئی پریشانی بن گئی ہے، تو اس مسئلے دا علم نہیں ہے کہ دا دین اسلام نے کی حل پیش کیتا ہے، فرمایا علم والیاں کولو جا کے سوال کر لیا کرو. اتھے بھی علم والیاں دی عظمت بیان ہو گئی ہے، کیونکہ لوگاں مسائل تے پیش آئی جایا کر دے نے، پریشانیاں بانی جایا کر دیاں نے، پھر لوگ علماء دی طرف رجوع کر دے نے. علماء کرام کتاب و سنت نو سامنے رکھ کے اس مسئلے دا حل پیش کر دے نے، اللہ لوگاں دی پریشانی دور فرما دیندے نے. اے علماء دی جماعت جنہ دے بارے اندر میرے اللہ نے تیسرے مقام تے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء. اللہ فرماندے نے بے شک میری زمین تے میرے کولوں ڈرن والے میرے علماء بندے نے. یعنی علماء دا اللہ نے تقوی بھی بیان فرما دیتا ہے، للہیت بھی بیان فرما دیتی ہے. تین مقام قرآن مجید دے سنائے نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری حدیث فرمایا العلماء ورثۃ الانبیاء، لوگوں نبیاں دے وارث علماء ہویا کر دے نے. نبیاں دا ورثہ کوئی دنیا دا مال نہیں ہے، نبیاں دا ورثہ جیڑا ہے وہ بات ہوندی ہے جیڑا علم اللہ وحی دے ذریعے پیغمبر تے نازل فرما دے نے، او نبیاں دا ورثہ ہوندا ہے. انبیاء دا جڑا دنیاوی مال ہوندا ہے او صدقہ ہوندا ہے، او ترکہ نہیں ہوندا، تقسیم نہیں کیتا جاندا. اس واسطے علماء دی جماعت بھی افضل ہے کہ جڑا علم اللہ نے وحی دے ذریعے نبی تے نازل کیتا او دے وارث علماء نے. اور میں علماء دی شان بیان کراں، گھنٹیاں دے گھنٹے وقت لگ جاوے تے علماء دی شان نہ ختم ہوئے. ہاں دیکھو نا قریب ماضی چے حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فوت ہوئے، انہاں دی قبر دے وچوں خوشبو آندی رہی. حافظ عبد الوہاب روپڑی رحمت اللہ علیہ نے خود مینوں یہ گل سنائی، کہنے لگے مولانا حافظ محمد یا امیر عزیز میر محمدی رحمت اللہ علیہ تشریف لے آئے، مینوں کہنے لگے آپ صاحب دی قبر تے جانا ہے. میں نال چلا گیا، گئے نا تے قبر چو خوشبو بھی آوے تے مینوں پتہ کی آندے، کہندے بیٹا پتہ جی خوشبو کا دی ہے؟ میں کہا جی کا دی ہے؟ کہنے لگے توحید دے پھلاں دی خوشبو ہے.
یہ اللہ دی توحید پھیلاندے رہنے. اللہ نے حافظ صاحب دی قبر نو توحید دی خوشبو نال منور فرما دیتا. میرے بھائیو اس گروہ دی شان معمولی نہیں ہے، اور اس گروہ نے جنیاں محنتاں جنیاں کاوشاں اللہ دے دین دی کیتیاں نے وہ بھی نہیں بیان ہو سکدیاں. امام طبرانی رحمت اللہ علیہ بہت بڑی ضخیم کتاب حدیث دی جمع فرمائی. فرماندے نے میں 30 سال اللہ دا دین حاصل کردا رہا. 30 سال دے اندر میرے کول سردیاں چ اوپر لین واسطے بستر بھی نہیں سی. پھر کیویں گزارا ہوندا رہا؟ مسجد دی چٹائی کھچنی، اپنے جسم تے لپیٹ لینی، اینیاں لتاں بھی ننگیاں، سر بھی ننگا ہے، سر بھی ٹھردا رہنا، لتاں بھی ٹھردیاں رہنیاں. 30 سال میں گزارے نے، اپنا بستر نہیں ہے لیکن اللہ دا دین سکھیا. پھر اللہ پاک دے دین دیا محنتاں کیتیاں نے. آج امام طبرانی رحمت اللہ علیہ او شخصیت نے امت دے اندر نبی پاک دا امتی یا قال اللہ تعالی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صدا جتھے بلند ہوندی ہے، اے نہیں ہو سکدا کہ اوتھے لوگ امام طبرانی نو جان دے نہ ہون. امام مالک رحمت اللہ علیہ یہ صحابی دے بیٹے نے، حضرت انس دے بیٹے نے رضی اللہ تعالیٰ عنہ. فرماندے نے ایک مسئلے دی خاطر بادشاہ نے بڑی سزا دیتی. کہن لگے فتوا دیو کہ جبری طلاق جائز ہے. امام صاحب کہن لگے حرام ہے. بڑے مولویاں نے فتوے دیتے. امام صاحب کہن دے طلاق تے ویسے جائز نہیں ہے، اللہ دا عرش کم جاندا ہے. جدوں کسی عورت نو طلاق ہوندی ہے تے پھر جبری طلاق بادشاہ نے بڑی سزا دیتی. گدھے تے بٹھایا، منہ کالا کر دیتا، منادی نو کیا آگے اگے اعلان کر کہ وہ بندہ جنہیں بادشاہ دی گل نہیں منی. امام صاحب فرماندے نے لوگو جیڑا مینوں جاندا وہ تے جاندا ہے، جیڑا نہیں جاندا سن لو. میرا نام امام مالک ہے رحمت اللہ علیہ. مینوں اس مسئلے دی خاطر سزا دیتی جا رہی ہے. میں جان تے دے سکنا وا، نبی دی حدیث دی خلاف ورزی کر سکدا. اج کیوں امام مالک دا نام زندہ ہے؟ اور میرے بھائیو علماء نے بڑیاں مصیبتاں دا سامنا کیتا ہے اللہ دے دین واسطے. پھر اس بادشاہ نے شہر بدر کر دیتا. بعد چ سوچ آئی بھی میں غلط کیتا ہے تے پیس بدل کے نا لباس بدل کے امام صاحب دے پیچھے چلے گئے. جا کے سامنے بیٹھے کہن لگے جی پہچانیا ہو؟ کہن لگے جی پہچانیا. تسی ہو بادشاہ ہو؟ ہاں جی میں معافی منگن واسطے آیا. میں تمہوں ایویں نجائز سزا دیتی ہے، مینوں اللہ واسطے معاف کر دیو. تے امام صاحب کی کہندے نے آندے نے بادشاہ واد میں جدوں تیرے شہر چوں نکل رہا سا میں تے تینوں ادوں ہی معاف کر دیتا سی. حق والے علماء دیاں کی میں تینوں شانہ دسا، کی عظمتاں دسا. امام احمد بن حنبل رحمت اللہ علیہ تیناں بادشاہاں دے کوڑے کھادے نے. مسئلہ کی سی؟ یہ آندے سن کہ کہو قرآن مخلوق ہے، تے امام صاحب کہندے سی نہیں، قرآن اللہ دی کلام ہے، اللہ دی صفت ہے. جویں اللہ مخلوق نہیں ہے اللہ دی صفت بھی مخلوق نہیں ہو سکتی ہے. تیناں بادشاہاں دے کوڑے کھادے نے. آخری بادشاہ معتصم باللہ یہ جا کے امام صاحب نو علیحدگی چ کہن لگا امام صاحب میرے کان دے اندر ہی کہہ دیو کہ قرآن مخلوق ہے، میں تہانوں رہا کر دیواں گا. امام صاحب کہن لگے نہیں یہ گل نہیں ہو سکتی. حق دی بات قید اندر بھی ہو ہوئی ہے، آزادی اندر بھی ہو ہوئی ہے، اندر بھی ہو ہوئی ہے، باہر بھی ہو ہوئی ہے. آخر امام صاحب رحمت اللہ علیہ نو ایک دن ایک بادشاہ نے 50 کوڑے مارن دا حکم دیتا ہے. ہر بندے نو
हुक्म दिता है तू 2 कोड़े मारने ने ताकि ताज़ा दम रह के 2 कोड़े पूरी ताकत नाल वजन, इमाम साहब नूं तकलीफ होवे अपने मौकफ तो हट जान। इमाम साहब रावी बयान करता है वो कोड़े 50 कोड़े जेड़े इमाम साहब नूं वजे ने, रब्बे जुल जलाल दी कसमे अगर हाथी नूं वज जांदे हाथी मर जांदा, जेड़े कोड़े इमाम साहब ने हक दी खातर सह ने। और मेरे दोस्तों उलमा दी खिलाफ वर्जी च, उलमा दी तजलील च, उलमा दी तहकीर दे अंदर बातां करनियां बड़ियां सौखियां ने, पर तुहानू पता नहीं ये उलमा किनियां मेहनतां करदे ने अल्लाह दे दीन वास्ते, किनियां कोशिशां करदे ने अल्लाह दे दीन लई, किनियां मुसीबतां दा सामना करदे ने, हक दा दामन फिर भी नहीं छोड़दे ने। इमाम साहब नूं एक बंदा कहन लगा कल्ले ही, वो दूसरा तुहाडे नाल कोई भी नहीं, कहन लगे ये ते जदों मेरा जनाजा उठेगा उदों फैसले होणगे। इमाम साहब दा जेलों जनाजा उठिया, 9 लाख बंदे ने जनाजा अदा किया और इमाम साहब दा जनाजा वेख के 40,000 यहूदी 20,000 यहूदन जनाजा वेख के मुसलमान बन गए। ते जिन्ना कोड़े मारे मुअर्रिखीन ने लिखिया उन्होंने जनाजियां का पता ही नहीं, किसे पढ़िया भी है कि नहीं पढ़िया। ये ने उलमा, हक वाले उलमा। नबी अलैहिस्सलाम ने क्यों फरमाया हाँ बस सारी रात जागदा रहे, इबादत करता रहे, आलमे दीन इशा पढ़ के सो जाए, सुबह की नमाज फिर जमात ना पढ़े, आलिम दा सोना आबद दे जागण नालों बेहतर है। क्यों? उलमा ने पहले दीन सीखिया, मेहनत कीतियां, फिर उन्होंने अगे पहुंचाया, ते हक वाली बात दीन हक्का अगे पहुंचाने दे नाल मेरे दोस्तों खान नूं लड्डू नहीं मिलते, उत्तों नोटां दी बारिश नहीं हुंदी, गालां पैंदियां ने, पत्थर पैंदे ने, कतल हो जाते ने, कतलों दीयां धमकियां दित्तियां जांदियां, मुकदमे हो जाते, जेलों च चले जाते, हक की खातर उलमा अल्लाह ने एवं नहीं इन्हां दी शान रखी। हुण तो वैसे उलमा जा रहे हैं। साडे इलाके च ना जिले कसूर च ठीक मोड़ दे सन मौलाना इसहाक साहब स्पीकरी वाले, वो दुनिया तो चले गए, अल्लाह की कसमे उन्हां दी सीट वो तो बाद पुर नहीं हुई। बड़े बड़े उलमा है, कारी अब्दुल हफीज साहब पिछले दिन ही अल्लाह नूं प्यारे हो गया, पूरी जमात नूं बड़ा सोग होया। ते पिछले साल जो करोना शुरू होया सी ना मार्च विच, उदों साडी जमात दे 20 तो ज़्यादा उलमा फौत होए सन। और मेरे वर्गे नहीं जिहड़े रुले फिरदे ने, वो उलमा जिन्हां ने 50-50 साल बह के बुखारी की हदीस पढ़ाई। दुआ करो अल्लाह उन्हां दी कबरां नूं मुनव्वर फरमाए, अल्लाह उलमा दी कबरां ते करोड़ां रहमतां नाज़िल फरमाए। और हाफिज मुहम्मद बिन बारक अल्लाह लखवी रहमहुल्लाह बड़ी प्यारी गल कर गए, फरमांदे ने सोने सोने ते मन मोहने, उलमाए कराम दी शान सोने सोने ते मन मोहने, ते मुंह वेखिया भुख जावे, अज टोयां दे विच ढेरां थल्ले कदे शक्ल ना चेते आवे। ते फरमांदे ने कदे ना आया जुस्से उपर मैला दाग, जिन्हां फड़ तकदीर धरे विच कबरां ते खावे खाक उन्हां ते ठंडे शरबत पीवन वाले अजल प्याले पीते, नरमो नाजक जिसम उन्हां दे ते खाक हवाले कीते। कई छोटे कई वड्डे तुद थी ते खलकत बहुत सदाई, खोल अखी हुण वेख जो अज कल ते वारी तेरी आई।
اس واسطے میرے دوستو علماء کرام دی شان بڑی ہے، عظمت بڑی ہے۔ جڑا عالم دین اللہ دی رضا واسطے اللہ دے دین دا کم کر جائے، اللہ قیامت تک او دا نام چمکا دیندے نے، قیامت دیاں دیواراں تک اللہ دا نام زندہ کر دیندے نے۔ اس واسطے آئے مٹے نامی ہو کے نشان کیسے کیسے زمین کھا گئی، آسماں کیسے کیسے۔ بڑے بڑے علماء کرام اللہ دی قسمیں جنہاں دے چہرے ویکھیاں رب یاد آندا سی وہ دنیا تو چلے گئے نے، اور علماء کرام دی بڑی شان تے بڑی عظمت۔ حاضرہ ایک واقعہ سن لے بات ختم کریے۔ عبد الرحمن الحافظ ایک بہت بڑے عالم گزرے نے، بہت بڑے محدث گزرے نے، کہندے نے کہ میں جوانی بارے دے اندر قبر گوری دا کم کردا سا، یعنی قبراں کھٹدا سا۔ ایک دن ایک بی بی روندی ہوئی آئی، کہن لگی وے ویر عبد الرحمان قبر کھود دے، میرا جوان بیٹا فوت ہو گیا ہے، میں قبر کھود دیتی ہے، اے دی میت آئی نال تے میں میت نوں اتارن دے سلسلے اندر پیش ہویا کردا سا، اے دی میت بھی میں قبر دے اندر داخل ہو کے اتاری ہے۔ جس ویلے میں میت اتاری ہے تے میں کیویں نواز اے دی قبر ہتھے نکاح تک کھلی بھی ہوگی تے روشن بھی ہو گئی، خوشبو آ رہی ہے جیڑی دنیا دے اندر خوشبو نہیں پائی جاندی ہے۔ خیر میں کب مٹی پائی باہر آ گیا تے قبر بنا دیتی گئی ہے۔ چند مہینے گزرے نے، اے بی بی پھر آنسو بہاندی آئی ہے، کہنے لگی وی عبد الرحمان ایک قبر اور بنا دے، میرا دوسرا بیٹا بھی فوت ہو گیا۔ یہ تے رب دیاں مرضیاں نے نا۔ اس ماں دے دو بیٹے نے تے دوویں ہی فوت ہو گئے نے۔ اللہ اکبر، اللہ دعا کرو اللہ یہو جہاں اسمیشاں کو محفوظ فرمائے۔ خاص کر کے جدو عورت دا خامد ٹر جائے نا تے بچے وہ دے واسطے بڑے مسئلے بن جاندے نے، بڑے مسائل کھڑے ہو جاندے نے۔ لیکن میرے بھائیو اللہ دی رضا ہوئے نا، اللہ دی رضا تے او دے تے راضی رہنا چاہیے۔ یہ بی بی دا دوسرا بیٹا دفن کیتا، وہ دی بھی قبریں میں ہو گئی۔ عبد الرحمان بیان کر دینے، میں سوچیا اے عبد الرحمان اج تک انج نہیں ہویا انہاں دو قبراں تو سوا، ذرا پتہ تے کر میں قبراں دے وچوں نکلیا نا۔ اے بی بی قبرستان دے کونے تے قبراں والے منہ کر کے کھلی ہے، آنسو بہا رہی ہے، رو رہی ہے۔ دو بیٹے ٹر گئے نے دنیا تو تے چھوٹے سن تے خامد دنیا تو چلا گیا۔ میرے دوستو یہ تے رب دیاں رضاواں نے نا۔ مولانا بڑی پیاری گل کر گئے نے، آندے نے منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ رب مرضی کریندا او بادشاہی دیندا، چاہے تختوں سٹیندا انہوں نہیں پرواہ، نہیں کسے نو پتا کل کی ہونا ہے۔ منیے رب دی رضا سب جاندا ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا ہے۔ یہ بی بی رو رہی ہے۔ عبد الرحمان فرماندے نے میں جا کے پوچھیا نہیں بہن یہ تیرے دو بیٹے نے یہ فوت ہو گئے نے تے دس تیرے بیٹے عمل کی کر دے سن؟ کہن لگی وے ویر عبد الرحمان ایویں پریشاناں نو چھیڑی دا نہیں ہے، بہتا پریشان نہیں کری دا۔ کہن لگے بی بی میں تیرے دو بیٹیاں دی قبر دی اندر اے منظر ویکھیا ہے۔ اے بی بی آندی ہے وے عبد الرحمان جڑا میرا چھوٹا بیٹا وہ پہلے فوت ہویا سی، جدی تو قبر دے وچ داخل ہویا تے قبر منور ہو گئی۔ او میرا بیٹا چھوٹا سی تے وڈے بھائی نو کہن لگا ویرا جے تو آکھے تے میں اللہ دا قرآن حفظ کر لواں۔ کیوں جی؟ وڈے نے کیا چلو بھائی کوئی گل نہیں کر لے، میں انشاءاللہ کر دے اخراجات بھی پورے کراں گا، امی دا بھی خیال رکھاں گا، تیرے اخراجات بھی پورے کراں گا۔
انہیں قرآن حفظ کر لیا تے کہن لگا ویر جے تو اجازت دے تو میں علم بھی حاصل نہ کر لاں. انہیں کہا کوئی ڈر نہیں، کر لے. یہ عالم دین بن گیا. عالم دین بن کے گھر آیا، چند مہینے گزرے یہ فوت ہو گیا. چند مہینے گزرے یہ فوت ہو گیا. یہ حفظ دی وجہ تو، یہ عالم دین بنن دی وجہ تو ویرا دی قبر منور ہوئی ہے. کہنے لگا بی بی جڑا بعد سے بیٹا فوت ہوا ہے تو بڑا یہ تے عالم دین تے وہ عالم دین نہیں سی، وہ دی قبر کیوں منور ہوئی؟ کہنے لگی انہیں انہوں پڑھایا ہے، اخراجات برداشت کیتے نے، اس واسطے اللہ نے انہوں بھی وہی مقام عطا فرمایا. بھائیو جڑے تسی پیسے خرچ کر دے ضائع نہیں جاندے، انشاءاللہ یہ تمہیں اللہ برابر دا اجر عطا فرمان گے. جو سنیا سنا اللہ پاک عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.